رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله وصدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله حمد و صلاح کے بعد انتہائی واجب الاحترام صدر محفل آل نبی اولاد علی حضرت قبلہ پیر صاحب دامت برکاتکم العالیہ، انتہائی واجب الاحترام منتظمین محفل، مہمانان گرامی، شرکائے تقریب مقدس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ نے محترم الحاج اختر حسین قریشی صاحب سے نعتوں کے نذرانے سماعت فرمائے، ہارونی صاحب سے نقابت کی صورت میں آپ نے وقتاً فوقتاً بہت کوئی سماعت فرمایا۔ اللہ سب کا بیان کرنا سننا اپنی پاک بارگاہ میں قبول فرمائے۔ اللہ تعالیٰ اس پاک محفل میں جتنے حضرات بھی ادب آداب کے ساتھ حاضر ہوئے ہیں، ان سب کو وہ سب کچھ عطا فرمائے جو رسول کرم کے نوکروں کو عطا فرماتا ہے۔ بڑی سیدھی سی بات ہے، اس محفل کا ایک ہی پروٹوکول ہے اور وہ یہ ہے کہ ہم نوکر ہیں مدینے کے تاجدار کے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کی پاک محفل میں کسی کا کوئی پروٹوکول نہیں ہوتا، ہم سب کا ایک ہی پروٹوکول ہے اور وہ یہ ہے کہ اللہ ہمیں حضور کے غلاموں میں زندہ رکھے اور آقا کی غلامی میں موت عطا فرمائے۔ میلاد شریف کا پاکیزہ مہینہ ہے اور جشن میلاد کی یہ محفل ہے۔ میں نے قرآن مجید فرقان حمید سے جس مقام کو تلاوت کیا، اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رسولہ۔ پکی بات ہے، اللہ نے ایمان والوں پر احسان فرمایا جب ان میں عظیم الشان رسول بھیجا۔ سادہ سا ترجمہ عرض کرنے کے بعد ربیع الاول شریف کا پاک مہینہ جیسے ہی آتا ہے، اللہ نے اہل سنت کو یہ ذوق سلیم عطا کر رکھا ہے، وہ میرے پاک نبی کی آمد کا جشن کرتے ہیں، جھنڈیاں لگاتے ہیں، لائٹیں لگاتے ہیں، محافل کرتے ہیں۔ اچھا، میری اس پوری تقریر میں کوئی چھیڑ چھاڑ نہیں ہوگی، اس کی وجہ ہم فساد نہیں کرتے، ہم محمد کا میلاد کرتے ہیں اور ہم نفرت نہیں پھیلاتے، ہم محبت پھیلاتے ہیں۔ اور ہمارا تعلق چونکہ صوفیاء کے ساتھ ہے، ہماری کوشش یہ ہوتی ہے کہ کائنات بکھری نہ رہے، مصطفیٰ کی چوکھٹ پر آئے۔ اور میں بغیر کسی تمہید کے اپنی گفتگو کا آغاز چونکہ کر چکا، یہاں بزرگ جوان اور یہاں پر دیگر حضرات بچے بھی بیٹھے ہیں، اگر کوئی بندہ پوچھے تمہیں یہ ہوا کیا ہے، جیسے ہی میلاد شریف کا پاکیزہ مہینہ آتا ہے تمہارے انداز بدل جاتے ہیں، یہ کیا کرتے ہو، میں انہیں محبت کی دنیا میں پیغام دینا چاہتا ہوں۔ ہم جشن کرتے ہیں، کوئی پوچھے کس بات کا اسے یہ بتا دینا اللہ نے کرم فرما کے ہمیں محمد عربی عطا فرمایا، ہم نے خوش ہو کے محمد کا جشن منایا۔ جن حضرات کو سمجھ آئیے وہ اونچی آواز سے کہہ لیں سبحان اللہ۔ اچھا، میں نبی پاک کی عظمت کو سلام عقیدت پھر پیش کر لوں گا۔ پہلے سٹیج سے پیچھے سے لے کر آخر تک جتنے لوگ بیٹھے ہیں، میں آپ سے ایک سوال کرنا چاہتا ہوں، کبھی آپ نے اپنی عزت کو پہچانا ہے، اپنی عظمت کو پہچانا ہے؟ ہم کون لوگ ہیں؟ اور بھائی کوئی ہم عام لوگ نہیں ہیں، ہم اللہ کے چنے ہوئے لوگ ہیں۔
माशाअल्लाह जिनकी जुबान हो वो बोल सकते हैं। आप कहें जी इसका मतलब क्या है, चुने हुए लोग हैं। मैं अभी बताता हूं, अल्लाह इस बात पर भी तो कादिर था, हमें किसी और नबी की उम्मत में पैदा कर देता, जनाब नूह की उम्मत में पैदा कर देता, जनाब इब्राहिम की उम्मत में पैदा कर देता, जनाब इस्माइल की उम्मत में पैदा कर देता, जनाब मूसा कलीमुल्लाह की उम्मत में पैदा कर देता, जनाब ईसा अलैहिस्सलाम की उम्मत में पैदा कर देता। सुन्नियों तवज्जो से मेरी बात सुनना, हमने मुतालबा भी नहीं किया कि हुजूर की उम्मत में पैदा कर, इसलिए कि हम तो थे ही नहीं, अगर होते तो मुतालबा करते। अब मेरा जुमला सुनिए, रब ने उम्मतों में से चुन के हमें मोहम्मद अरबी के हिस्से में डाला। जो इस हिस्से में आने पर खुश हो वो ऊंची आवाज से कहे सुभान अल्लाह। अच्छा, मैं जरा सिर्फ बात समझाने के लिए आपको एक बात करना चाहता हूं। लोग कहते हैं फुला बंदे की इज्जत करो, इसे 1 लाख बंदे ने वोट दिया है, ये MNA बन गया है। वैसे हर बंदे की इज्जत करनी चाहिए, अगर कोई अवाम का इंतखाब है तो उसकी भी इज्जत करो। किसी को 50-60 हजार बंदे वोट दें, कहते हैं MPA साहब हैं, इसकी इज्जत करो। मैं कहता हूं MNA की इज्जत भी कर, MPA की इज्जत भी कर, पर खुदा का खौफ कर, इस उम्मत की इज्जत भी कर जिसे बंदों ने नहीं चुना, खुदा ने चुना है। अब फिर मैं एक जुमला कह रहा हूं, कोई पूछे कि यार सुबह शाम जश्न मिलाद, जश्न चरागा, ये वजह क्या है, उसे बड़ी जिम्मेदारी से बता देना। चक्कर में ना पड़ो, हम पैदा ही मोहम्मद अरबी के लिए हुए हैं। जो मेरे नबी के लिए पैदा हुआ है, जरा दायां हाथ खड़ा करे ताकि मैं अगली बात करूं। हम पैदा ही मोहम्मद अरबी के लिए हुए हैं, क्योंकि रब ने हमें मोहम्मद के लिए पैदा किया है। जिएंगे तो जश्न करेंगे, मरेंगे तो जश्न करेंगे, हशर को उठेंगे तो भी मोहम्मद के हुस्न का जश्न करेंगे। और आइए हजरात मोहतरम, मैं आका करीम अलैहिस्सलाम की एक हदीस पाक आपको सुनाता चलूं ताकि आप मुतवज्जे हो सकें। सरकार ने फरमाया, अना हज़्ज़ुकुम मिनन नबिय्यीन व अंतुम हज़्ज़ी मिनल उमम औ कमा क़ाल। सरकार ने फरमाया, नबियों में से मैं तुम्हारे हिस्से में हूं। मैं रोक के इसलिए गया हूं, अगर इस बात पर भी किसी को बोलना नहीं आता तो उसके सामने तो तकरीर करना वैसे ही शरन जायज नहीं है। जिस बंदे को इस बात का नहीं पता हम जश्न क्यों मना रहे हैं, हुजूर फरमाते हैं नबियों में से मैं तुम्हारे हिस्से में हूं। हाफजाबाद वालों, तुम्हें हिस्से का पता नहीं चलता। किसी को हिस्से में 10-15 करोड़ मिल जाए तो वो नखरे करता है, किसी को 20-25 मुरब्बे जमीन आ जाए तो वो नखरे करता है। मैं जायदाद की बात नहीं कर रहा, मैं पैसे रुपए की बात नहीं कर रहा। सुनियो, जश्न मनाओ, हमारे हिस्से में मोहम्मद अरबी आ गए। ये स्टेज वाले जितने लोग हैं इनको जाहिर है मैं तो पीठ के पीछे नहीं देखता, पर मेरा खुदा तो देख रहा है कौन नबी के नाम पे बोलता है और कौन नहीं बोलता। फिर सुनिए तवज्जो से, मैं सिर्फ उनसे मुखातिब हूँ जिनको इस बात का शरफ हो। हुजूर फरमाते हैं, नबियों में से मैं तुम्हारे हिस्से में हूँ, नबियों में से मैं तुम्हारे हिस्से में हूँ। मैं चूंकि सर से पांव तक चिश्ती हूँ, अपनी बात का ज़ौक़ आ जाए तो पूरी कवाली करके आगे बढ़ता हूँ। हुजूर फरमाते हैं, मैं नबियों में से तुम्हारे हिस्से में हूँ। अब मेरा जुमला सुनिए, इसे दिल की तख्ती पर लिखिए। खबरदार कोई हमें गरीब ना समझे, खबरदार कोई हमें कंगला ना समझे, खबरदार कोई हमें भूखा ना समझे। हमारे हिस्से में मोहम्मद अरबी आ गए। अगर आप सारे बोले हैं तो बड़ी मेहरबानी, अगर नहीं बोले तो कोशिश करें फिर बोलने की। हमारे हिस्से में मोहम्मद अरबी आ गए। अब मेरा जुमला सुनिए बड़ी तवज्जो से। लोग पूछें कि जश्न क्यों मनाया, उसे कह देना हमारे हिस्से में नबियों का सरदार आया, हमने खुश हो के मोहम्मद का जश्न मनाया। अच्छा, मैं जरा हिस्से का माना भी चेंज कर देता हूं, शायद आप फिर बोलें। सरकार फरमाते हैं, अना हज़्ज़ुकुम मिनन नबिय्यीन, नबियों में से मैं तुम्हारे खाते में हूं। अब मैं जानबूझ के आहिस्ता हो गया हूं, उसका भी भला कोई खाता है जो इस बात पे ना बोले, वो तो किसी खाते का नहीं है। हुजूर फरमाते हैं, नबियों में से मैं तुम्हारे खाते में हूं। जाहिर है छोटे बच्चों को इस बात का पता नहीं चलेगा, लेकिन जो आकिल बालिग हैं वो तो बोले। हुजूर फरमाते हैं, नबियों में से मैं तुम्हारे खाते में हूं। हाफजाबाद वाले तुहाडे नाल गल करनी बड़ी आसान है। कोई MNA आखे मैं तुहाडे नाल हां ते चौड़े हो जाओगे, MPA आखे मैं तुहाडे नाल हां ते चौड़े हो जाओगे। अगर कोई उत्ते दा बंदा होर आखे मैं तुहाडे नाल हां ते चौड़े हो जाएगे। ओए अल्लाह दे बंदे, हुजूर फरमांदे ने मैं तुहाडे खाते विच हां। मैं एक मिनट जरा थोड़ा जिहा मैनूं 5
ایک منٹ ٹائم دیو نبی دے جشن تے حضور دا ہر نوکر نہ بولیا تو پھر میرے آن دا فائدہ کی ہویا حضور فرماندے نے لوگو میں تواڈے کھاتے وچ میں 3 واری آکھنا جے تے اس واری میں چیلنج کر کے آکھن لگا اس تو بعد میں وینا نہ کیڑا بندہ نہیں بولدا حضور فرماندے نے میں تواڈے کھاتے وچ حضور فرماندے نے میں تواڈے کھاتے وچ ہن سنو جدے کھاتے وچ محمد ہوے او دا کھاتا خراب نہیں ہو سکدا جدے کھاتے وچ میرا نبی ہے ہاتھ چک کے بولو نا سبحان اللہ اور اچھی بولو میں نے پتہ ہے لوگوں نے تقریریں سنائیاں جاندیاں کبارے جتیاں پہن گیاں حشارے چ لتر پہن کے بہت بری ہونی ہے میں کہ کھاؤ لتر سزاواں تواڈیاں سناندے سانو کبارے جتیاں تے حشارے جتیاں حافظ آباد تے سنیو سن لو جملہ جتیاں کھاوے جدا کوئی نہ ہوئے اسی لا وارث نہیں ساڈا نبی بھی وارث ہے علی بھی وارث ہے نعرہ تکبیر نعرہ تکبیر جدا علی وارث ہے ہاتھ چوک کے بولے ذرا نعرہ حیدری نعرہ حیدری اچھا میں چاہتا ہے وہاں جڑے تسی سارے مسلمان قسم دے لوگ ہو نا جڑے نبی دے کھاتے دی وجہ کر کے چنگے ہو اچھا اگلی گل تو میں دس دیا بعض لوگ آ کے میں اپنے منہ سجا کے بیٹھ جاندن اسی بڑے وی آئی پی ہاں جڑا منہ سجا کے ہوئے تو ٹکے دا نہیں بندہ تے ہوئے جڑا محمد تے بولے بندہ تے ہو جڑا نبی دی شان تے خوش ہوئے سن لو جملہ میں کسے مسلک دی گل نہیں کرنے لگا جڑا پاک نبی دے جشن تو سڑے ساڑی جتی دے تھلے اسی عزت ہو دی کرنے آجرے محمد نال خوش ہوتا ہے اگر تو اڈائے نظریہ ہے تو اچھی آواز نال بولو سبحان اللہ میں بیڑا غرق ہوئے فرقہ واریت دا میں جی دیوبندی ہوتا ہوں میں وہابی ہوتا ہوں میں شیعہ ہوتا ہوں میں سنی ہوتا ہوں میں کہ بیڑا روڑی سب کچھ ہونا ہے کچھ نبی دا بھی ہونا ہے جڑا کوئی نبی دا نوکر ہے ہاتھ چوک کے بولے نا اسی مولویاں دے آنکھیں لگ کے نبی نہیں من دے اسی مولوی انہوں مننے آجڑا نبی انہوں مننے سارا جگ چھوڑیا بھی جا سکتا ہے او دے نال تعلق توڑیا بھی جا سکتا ہے پر محمد دی غلامی دا رشتہ نہ چھوڑیا جا سکتا ہے نہ توڑیا جا سکتا ہے میں صرف پھر دیکھن لگا کنے بندے خوش ہو کنے بندے خوش ہو نبی پاک ساڑھے کھاتے ویچنے میں پھر ویکھنا چاہنا کوئی بندہ رہ نہ جائے حضور ساڑھے کھاتے ویچنے حضور ساڑھے کھاتے ویچنے تو میں اگلا جملہ آکھن لگا انہوں بھی پیار نہ سنا جی حدیث پڑھ کے ترجمہ کرنے لگا حضور نے فرمایا وَأَنْتُمْ حَزِّ مِنَ الْأُمَمْ تے امتاں وچو تسی میرے کھاتے وچو ہن تو سمجھ آ گئی اسی جشن میلاد کیوں کرنے ہیں ساڑھے کھاتے وچ نبی آوے تاں بھی جشن دا حق بندا ہے سانو کھاتے وچ نبی قبول فرماوے تاں بھی جشن دا حق بندا ہے سارے حضرات ذرا ٹینشن فری ہو کے اس جملے نو پھر سنو ساڑھے کھاتے وچ پاک نبی آوے تاں بھی جشن بندا ہے نبی سانو کھاتے وچ قبول فرماوے تاں بھی جشن بندا ہے اچھا پھر میں دوبارہ تیسری واری پھر آکھن دیا اور سارے ایک واری میں چاہنا سارے سمجھا دے پتہ ہے میں توڑے کو کیوں بلوا رہے ہیں میں کہنا آج حضور دے کھاتے وچ پہ کے تسی بولو حشر علیہ دن میرا نبی بولے گا جڑا چاندہ ہے حشر علیہ دن میرا نبی میرے حق جو بولے اونچی آواز نال بولے اچھا میں انہیں ہو جی گل کرنے لگا اس تو بعد کوئی چپ رہ ہی نہیں سکتا نہ سٹیج والا نہ تھلے والا یا اللہ جڑا نبی دی عظمت نہ بولے انہوں حساب والے کھاتے پا تے جڑا بولے انہوں سرکار والے کھاتے پا اور چکو سارے ہاتھے سٹیج والے تساں ویکھنا تو انہوں میں نا جڑا نبی دے کھاتے اونچی بولے سبحان اللہ یہ مولوی صاحب بھی تقریر شروع کر دیں تے اللہ دی ذات پناہ دے جی خدا دی عذاب بڑا سخت ہے میں کہ بالکل اللہ اپنے عذاب تو بچاوے اللہ دی پکڑ سخت ہے اللہ اس تو بچاوے مولوی پھر آندہ ہے عذاب بڑا دردناک ہے میں کہ اللہ بچاوے پکڑ بڑی سخت ہے اللہ بچاوے میں کہ بندے دا پتر بان عذاب والے سٹاپ تے کھلو ہی جانا ہے پکڑ والے سٹاپ تے کھلو ہی جانا ہے تھوڑے جا اگا بھی ہو کہ اگا کی کرا میں کہ نبی پاک دی امت لوارث امت نہیں ظالم جلاد نہ بن رحمت اللہ العالمین دی امت ہے اگر تسی دسو تسی کیا آندے ہو میں کہنا ہوں دس اللہ دا عذاب بھی سخت ہے پر او دے معاف کرن دی بھی حد کوئی نہیں
چلو اتنا ہی سبحان اللہ آکھیجے بڑی مہربانی. پھر اگلا جملہ سنو, اللہ دی پکڑ بھی بڑی سخت ہے پر او دے چھڈن دی بھی حد کوئی نہیں. اے میں بالکل سیدھا سیدھا تو عقیدہ دسن لگا. اللہ دی قسم ہے, اللہ عذاب دین تے بھی قادر ہے, معاف کرن تے بھی قادر ہے, پھڑن تے بھی قادر ہے, چھڈن تے بھی قادر ہے. او سارے چھڈ دے وے, انہوں کوئی پوچھ نہیں سکدا. او پھڑے, انہوں کوئی پوچھ نہیں سکدا. عذاب دین تے بھی قادر ہے, معاف کرن تے بھی قادر ہے. پکا یقین ہے نا؟ ہن تسی آکھو کہ مولوی صاحب تو بھی تو کوئی گل ہور نہیں دسی, تو بھی تو اتھے ہی ہیں. اللہ پکڑن تے بھی قادر ہے, چھڈن تے بھی قادر ہے, عذاب دین تے بھی قادر ہے, معاف کرن تے بھی قادر ہے. اے بھائی جی تیسری واری سن لو تے جڑی میں اگلی گل کراں گا حضور تے جشن جان دا سواد نہ آوے, ساری محفل میرے ذمہ پار دینا. اللہ پھڑن تے بھی قادر ہے, چھڈن تے بھی قادر ہے, عذاب دین تے بھی قادر ہے, معاف کرن تے بھی قادر ہے. ہن میرا جملہ سنو, اوے رب ساڈے اعمال ویکھ کے پھڑن تے بھی قادر ہے تے چہرے یار ویکھ کے چھڈن تے بھی قادر ہے. اچھا بس اتنا, ایک منٹ بس اتنا ہی. اللہ ساڈے گناہ ویکھ کے پھڑن تے بھی قادر ہے تے مزاج محمد ویکھ کے چھڈن تے بھی قادر ہے. ذرا تو اڑنا لے گال کر لوں پھر اس تو بعد شاید تسی بول پو. 50 نمازاں اللہ فرض کیتیاں. میرے نبی آکھیا یا اللہ نمازاں گھٹا میری امت نہ تھکا. اے 50 پڑھن گے تے تھک جان گے. رب کائنات نے معاف کر دیا 45 معاف کر چھڑیاں تے 5 باقی بچیاں. میرے خیال ہے جڑے 5 پڑھ دے وہی بول پو. میں لگتا ہے تو زیادہ 50 والے بیٹھے ہو. اچھا 50 وچوں 45 گئیاں تے 5 بچیاں. میں جڑی گل آکھنا چاہنا وہ بڑی قابل توجہ ہے. 5 بچیاں. ہن میرا جملہ سنو, میرے نبی نے آکھیا کہ یا اللہ 50 پڑھن گے تے تھک جان گے, نمازاں گھٹا میری امت نہ تھکا. میں ہولے ہولے تاں آکھن لگا شاید تسی بول پو, جیڑا نبی نماز وچ تھکن نہیں دیندا انہیں تانوں سہن دینا ہے. چلو اجے بھی تو انہوں سمجھ نہیں آئی تو میں اور گل کرنے لگا. طائف دے میدان وچ میرے پاک نبی تشریف لے گئے, کافراں پتھر مارے, نبی پاک علیہ السلام دا وجود مبارک زخمی ہویا. نالین شریفین طیبین قدمین مبارکین معطرین منورین مقدسین نال چمٹ گئی, حتیٰ کہ نالین پاک پیراں تو جدا نہیں ہو سکتی. صحابہ کہا یا رسول اللہ انہاں تکلیف دیتی ہے, انہاں واسطے ہلاکت دی دعا کرو. میرے پاک نبی نے دعا کی تھی, یا اللہ میری قوم نو ہدایت دے, اے میں نو جان دے نہیں. ہن توجہ نال جملہ سنیا جے. صحابہ کہا یا رسول اللہ اسا ہلاکت دی دعا دا آکھیا سی, تساں ہدایت دی دعا کرتی ہے. میرے پاک نبی نے فرمایا انما بعثت رحمتاً ولم ابعث عذابا. میں اجاڑن واسطے نہیں آیا, میں وساون واسطے آیا. میں سنیو تواڈے نال مخاطب ہاں, او جیڑا نبی پتھر مارن والیاں نو دعا دیندا ہے خدا ہی جاندا ہے او میلاد مناون والے نو کیا دیندا ہوئے. اگر سارے تسی بولے ہو تو پھر اچھی آواز میں ذرا بولو. میں پھر آکھن لگا نبی پاک ساڑے کھاتے وچ, اسیاں نبی پاک دے کھاتے وچ. بس اے دے ہوتے میں تقریر اپنی مکمل کر لینی ہے, میں انہوں کو نہیں ضرورت ہے لمبا چوڑا خطاب کرن دی. پھر سنو, اسیاں نبی پاک دے کھاتے وچ, نبی پاک نے ساڑے کھاتے وچ. ہن کوئی بندہ پوچھے میلاد کرنا کدوں تکر جے؟ میں کہ بھائی جی حوصلہ کر کے سن دے رہو, ساڑا بڑا لمبا پروگرام ہے. حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم. چلو اس چکرے میں تو نہیں پاندہ, میں وہ گل کرنا جڑی تو نہیں سمجھ آوے. میں کہ اسیاں نبی دے کھاتے وچ سرکار نے سانوں کھاتے وچوں کڈنا کوئی نہیں تے اساں جشن چھڈنا کوئی نہیں. میں ایک باری پھر دہرا دیاں اگر تسی پنجابی سمجھ رہے ہو تا. میں تے اردو چھڑ دیتی ہے, پنجابی چاہ گیا تسی پھر بھی نہیں بولے. او بھائی اسیاں نبی پاک دے کھاتے وچ, سانو نبی پاک نے کھاتے وچوں کڈنا کوئی نہیں تے اساں نبی دا جشن چھڈنا کوئی نہیں. ہن کوئی بندہ آکھے جی کھاتے چوں نہ کڈن نال کی ہوندا ہے. ہن اے سن لو, نبی پاک نے سانو کھاتے وچوں کڈنا کوئی نہیں تے اللہ تعالیٰ نے محمد دے کھاتے والے نو پھڑنا کوئی نہیں تے اساں جشن چھڈنا کوئی نہیں. ممکن ہے میں تقریر کر کے ٹر جاؤں, کوئی بندہ آکھے نہ کوئی آیت دا حوالہ نہ کچھ. میں قرآن پڑھن لگا, اللہ قرآن ایک فرماتا ہے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا. اللہ فرماتا ہے محبوب قیامت والے دن نہ تینوں شرمندہ کراں گا نہ تیرے نوکراں نو شرمندہ کراں گا. نبی آکھے یا اللہ میرے غلام چھڈ, اللہ نہ منے تے نبی
نبی شرمندہ غلاماں نو مانے نبی تے جے غلام آکھن حضور دا صدقہ چھڈ رب نہ چھڈے تے غلام شرمندہ رب آندا ہے سونیا کوئی مجبور رب تھوڑا کہ ایک محمد بھی خوش نہ کر سکا پیارے نہ تینوں غمگین کرے گا نہ تیرے غلاماں نو غمگین کرے گا جننے تیرے کھاتے وچ ہون گے انہاں دا منہ نہیں ویکھاں گا محمد دا منہ ویکھ کے چھڑ دیا اگر تسی سارے میرے نال رل مل کے بولن دے موڈ وچ ہوو تے ذرا ہاتھ چکو میں ایک دو گلاں کراں اے ذرا پچھلیاں نوں ویکھو انہاں بھی ہاتھ چکے نے اچھا اپنا اپنا چکنا جے جدہ ہاتھ اپنا ہو چکو ہے اب دیکھو نا میں کتنا جلدی کتنے پیار دیا گلا کرنے ہیں اور سن لو جی یہ آپ میلاد کب تک منائیں گے میں نے کہا جس نبی نے قبر میں آنا ہے جس نبی نے پل صراط سے پار لگانا ہے جس نبی نے جام کوثر پلانا ہے تسی رہ جاندے ہو اللہ دی قسمیں نبی دی عظمت دی گل ہوئے گاج واج کے بولیا کرو جس نبی نے قبر میں تشریف لانا ہے جس نبی نے پل صراط سے پار لگانا ہے جس نبی نے نامہ اعمال کو پورا فرمانا ہے جس نبی نے جام کوثر پلانا ہے جس نبی نے گرمی معاشر سے بچانا ہے جس نبی نے خدا کے غضب سے چھڑانا ہے ارے جس نبی نے شفاعت فرما کے جنت میں لے جانا ہے ہم نے اس محمد کا جشن منانا ہے میں تے مشورہ دین لگا سارے کلمہ پڑھنا لیاں بغیر فرقہ واریت دے چکر دے بھائی جی نبی جو مان لے آجے تے جشن بھی رل کے کر لئیے اچھی آواز نال بولو ویسے پیر صاحب قبلہ اور جتنا پڑھے لکھے دوست بیٹھے ہو تو انہوں میں دعوت دینا مولوی کو لے پوچھو جے کلمے تو بغیر گزارا نہیں تے کلمے والے تو بغیر کس طرح گزارا ہونا ہے اس لوگاں نو نہ کسے پٹھی مانتے لاؤ انہاں نو دسو جدوں کسے کام نہیں ہونا ادوں بھی بچان واسطے محمد عربی نہیں آنا ہے تو میں ایسی حدیث پاک تو انہوں سنان لگا نبی پاک دی شان دی کم از کم محفل میلاد بیٹھے ہوئے لوگ سارے خوشی جاؤ محفل میلاد سن کے سرکار فرماندے نے لا اشفعن یوم القیامت لاکثر مما فی الارض من شجر و حجر او کما قال سرکار فرماندے نے قیامت والے دن میں اتنے بندے بخشواواں گا زمین تے پے ہوئے روڑے تے کنکراں دی تعداد تھوڑی ہونی ہے تے میرے بخشوائے ہوئے نوکراں دی تعداد زیادہ ہونی ہے اچھا جی میں ایک لفظہ ترجمہ کیتا ہے دوسرا نہیں کیتا حضور فرماندے نے زمین تے کھلوتے ہوئے درختاں دی تعداد تھوڑی تے میرے بخشوائے ہوئے نوکراں دی تعداد زیادہ اچھا میں تو انہوں حدیث اس واسطے نہیں سے سنائی کہ تسی خواب غفلت چلے جاؤ میں کہ ایڈی سونی حدیث سن کے پھر کہہ دو پھر تے ساڑھا نمبر بھی لگ ہی جانا ہے جنہوں نے امید ہے حضور دی شفاعت تو لنگر لگن دی صرف وہ سبحان اللہ بولو اچھا ان سنو درختان دی تعداد تھوڑی نبی پاک دے بخشوائے ہوئے لوکاں دی تعداد زیادہ روڑیاں دی تعداد تھوڑی نبی پاک دے بخشوائے ہوئے غلاماں دی تعداد زیادہ رہ گئے ہوئے پتھراں دی تعداد تھوڑی نبی دے بخشوائے ہوئے غلاماں دی تعداد زیادہ نہیں میں پورا سواد رہاں گا پھر اگا چلیں گا تسی اس علاقے جرہن دے ہو ماشاءاللہ حافظ آباد بھی زرعی علاقہ ہے نا ضلع حافظ آباد 2 ایکڑ چ مارو نا حل تے مولوی نو آکو یار ذرا ڈھیلے گینا وہ آکے کیوں انہیں کہتے انہوں بیماری نبی دی شان دا حساب کرن دی صرف اور صرف 2 ایکڑاں دے ڈھیلے انہیں کہا نہیں میں تو مر جاؤں گا گنے نہیں جان گے انہیں کہا مریں تیرے کو 2 ایکڑ دے ڈھیلے نہیں گنے جان دے حضور فرماندے نے ساری کائنات دے روڑے نانو زیادہ تعداد وچ میں امتی بخشواواں گا تے ساری کائنات دے اندر درختان دی تعداد نانو زیادہ میں امتی بخشواواں گا حافظ آباد دے سنیو اے جملہ دل دی تختی تے لکھنا اگر درختان دی تعداد تو زیادہ نبی نے اپنی امت دے لوگ بخشوانے اور ڈھیلیاں تے روڑیاں دی تعداد تو بھی زیادہ بخشوانے مینو تے انج لگتا ہے اللہ دی قسم ہے جنت بنائی خدا ہے پر وسونی محمد عربی ہے جنت اور میرے نبی دا اختیار بھی بڑا عجیب ہونا ہے حضور دے اختیار تے سبحان اللہ سارے آکھ سکتے ہو اے تسی ویکھو میں اول تو لگا آخر تک میں صرف اپنے نبی دی عظمت دی گل کرن دیا
لیکن ایک گل میں اور بھی کرن لگا، اگر وہ سارے پیار نال سن لو تو تانوں اتنا اگر سواد نہ آوے تو جملے میرے واپس کر دیا جے۔ جنہاں دے کھاتے وچ محمد ہوئے انہاں دا جواب کوئی نہیں، تے جنہاں دے وچ محمد ہوئے چلو میں کہ شاید تھوڑی توجہ ہو گئی، نہیں ہوئی، جنہاں دے وچ محمد ہوئے۔ میں ذرا پینڈوں والی مثال دیاں تاکہ تو جلدی سمجھ آ جائے۔ ساڑیاں ماما بہنا بیٹیاں جڑیاں دودھ جواندیاں نے او برتن 2-3 واری دھو کے پھر سنگدیاں بھی ہیں، کیوں؟ یہ وچ ہوا شوا نہ ہوئے، کیونکہ دودھ جمانا ہے، دودھ دی عزت دی خاطر برتن بار بار بیندی ہیں۔ میں تیرے کو اتنا پوچھنا چاہنا، میری ماں، میری بہن، میری بیٹی جڑی دودھ جواندی ہے او برتن 3-4 واری چیک دھو کے پھر سونگ کے پھر دودھ وچ رکھ دیئے۔ اے میں تیرے کو پوچھنا چاہنا، جس ماں وچ رب محمد رکھے ہے، میں نو خوشی ہوندی اگر تو سارے ہاتھ چوک کے سبحان اللہ دیتا۔ جس باپ دی پشت وچ میرے نبی نو رب نے رکھے ہے، سن لو لوگو، اگلا دیو نا دلیلانو جنہ وچ نبی پاک دے ماں باپ دا احترام نہ ہوئے، اللہ دی عزت دی قسم چک کے آنا، جنہ ماں وچوں میرا پاک نبی آیا ہے، او ماں بھی پاک نے، جنہ پاپا وچوں میرا پاک نبی آیا ہے، او باپ بھی پاک نے۔ تے میرا اگلا جملہ سنو، جڑے محمد وچوں بڑے نے او اولاد بھی پاک ہے۔ اگر تو انہوں سمجھ آئی ہوئے تو اچھی آواز میں رکھو۔ بس میں 10-15 منٹ اور تقریر کرنی جے، لیکن انہیں 10-15 منٹاں دے اندر میں نے پتہ ہے تسی سارے میرے نال بولو گے، ہونٹے تو آڑے ساڑا کوئی رشتہ بھی بننے لگا ہے۔ میرے پاک نبی نے مولا مرتضیٰ سیدہ زہرا پاک امام حسن پاک امام حسین پاک نے فرمایا انہم منی وانا منہم، اے میرے میں انہ دا۔ دوسرا ترجمہ سنو، میرے پاک نبی نے فرمایا انہم منی وانا منہم، اے میرے وچوں نے تے میں محمد انہ دے وچاں۔ ماشاءاللہ جنہوں نے سمجھ آئیے اونچی آواز نال بولو، اور اونچی آواز نال بولو۔ اسی چونکہ صحیح العقیدہ سنی لوگ ہاں، اسی نبی پاک دی ہر نسبت دا احترام کرنا لوگ ہاں، میں بالکل کوئی فرقہ واریت دی آگ نہیں لانا چاہتا، لیکن میں تو انہوں اتنا دسنا چاہنا، میرے پاک نبی نے فرمایا من زارہ قبری فجبت لہو شفاعتی، جڑا میری قبر انور دی زیارت کر لوے او میں محمد عربی دے ذمے آ گیا، انہوں بخشواما گا میں۔ اچھا میں ہولے ہولے گل کرنے لگا تاکہ تواڈے بھی پلے پوے، جیڑا نبی پاک دے روزہ پاک نو ویکھے او نبی دے ذمے، یا اللہ جڑا بولے اے بھی جا کے زیارتاں کرے۔ اچھا جڑا نبی پاک دے روزہ پاک نو باہر کھلو کے ویکھے او نبی دے ذمے، چلو کوئی گال نہیں، جڑا نبی پاک دے روزے نو باہروں کھلو کے ویکھے او نبی دے ذمے، تے جڑا ساری زندگی نبی نو ویکھے مر نبی دے نال لیٹے، سبحان اللہ اونچی آواز نہ کہو۔ اگلی گل بھی تانوں کر دینا ایتھے ہی، جیڑا جدے گھر ہوندا ہے او دا مہمان ہوندا ہے، گھر والے دے ذمے ہوندا ہے مہمان دا خیال کرے۔ اور میں ہاتھ جوڑ کے آکھن لگا امت نو نہ لڑاؤ، صدیق اکبر فاروق اعظم اپنے گھر نہیں ستے ہوئے، وہ تو نبی دے گھر وچ ستے ہوئے نے، ساری زندگی انہاں دے نبی پیرا دیتا ہے، نبی دے پیرا دیتا نے۔ ہن میرے محمد نے اپنے پیرے وچ دعا نو سوایا ہوئے، جس بندے نو نبی دی عزت دا حیا ہے انہوں محمد دے یاراں دا بھی حیا۔ اچھا اے تے میں انہاں دی گل کی جنہاں دے وچ میرا نبی ہے نہیں مولا علی۔ لو بھائی جی اگر اتنے قرآن بھی ہوندا تو میں قرآن بھی سر تے رکھ کے تو آنو دستا، علی دا نام لو متھے چ وٹ پوے تے سمجھو بے ایمان بیٹھا ہے، خوش ہو جائے تے سمجھو محمد دا غلام بیٹھا ہے۔ اور مولا علی دی عظمت واسطے میں لمبے چوڑے جملے نہ بھی آکھاں، صرف ایک کوئی جملہ آکھاں، حیال بندے واسطے تے کافی ہو جانا ہے، اس تو اگے آکھن دی لوڑ ہی کوئی نہیں۔ میں کئی علی اس دا نا ہے جدے پہلے پتر دا نا حسن ہے تے دو آخری پتر دا نا امام مہدی ہے۔ تو انہوں اگر جنہاں نو سمجھ نہیں آئی او پھر اللہ وارے سے، جنہاں نو آئی ہوئے انہوں نے بولنا چاہیے دا سی امامت دے باپ دا نا علی ہے۔
بس اتنا. امامت دے باپ دا نا علی ہے، باب مدینۃ العلم دا نا علی ہے، ولایت دے قاسم دا نا علی ہے. لوگوں کسے چکر اچ نہ رہنا، جنت دے ملکہ دے سر دے تاج دا نا علی ہے، ساری امت دے پیر دا نا علی ہے، محمد دے ویر دا نا علی ہے. تواڈے علاقے بھی رواج ہونا ہے، ساڈے علاقے بھی ہے. جدوں بچہ پیدا ہوئے نا لوگ کہندے نے کسی عزت والے بندے کو گھٹی دیواؤ. عزت مراد ہے کوئی سید صاحب لبو، کوئی عالم لبو، متقی نمازی بندہ لبو، حاجی ہوئے، شریف آدمی ہوئے، گھٹی دا بڑا اثر ہوندا ہے. اچھا جدے بچے نو گھٹی دے شریف آدمی وہ تو مقدرہ آلہ. تے علی دنیا تے آئے صرف نبی نے گھٹی نہیں دیتی، علی دے منہ وچ اپنی زبان رکھی، سیدہ زہرا پاک دے منہ وچ اپنی زبان رکھی، حسن پاک دے منہ وچ اپنی زبان رکھی. بس صرف وہ بندہ بولے جدی زبان ہوئے، اپنی زبان اللہ بولے، دو زبانہ نہ بولے. امام حسین دے منہ وچ حضور نے اپنی زبان رکھی. چلو بھائی جی ہن میں جی گل کرن لگا اس تو بعد تو پھر میں نو کہنے ضرورت ہی کوئی نہیں. یا اللہ جڑا اج پنج تن پاک دے نا تے بولے، حشر والے دن اے دے حق وچ پنج تن پاک بولن. اور پھر دیکھو علی پاک دے منہ وچ نبی پاک دی زبان، زہرا پاک دے منہ وچ نبی پاک دی زبان، حسن پاک دے منہ وچ نبی پاک دی زبان، حسین پاک دے منہ وچ نبی پاک دی زبان. جڑا مسئلہ میں تانوں سمجھانا چاہنا وہ سمجھ لو. حضور چاراں دے منہ وچ زبان رکھی جے، فرمایا لوکاں نو دسنا چاہنا میرے منہ وچ خدا بولدا ہے، انہاں دے منہ وچ مصطفیٰ بولدا ہے. چلو ایک اگلا جملہ بھی سن لگو اگر تو توجہ ہوئے نا. حضور نے فرمایا میں چواں دے منہ اپنی زبان رکھیے، لوکاں نو دسنا چاہنا ہے تے اسی پنجاں زبان ساڑی ایک ہے. اے نہ کر دیں تے میری بھی نہ ہے، اے ہاں کر دیں تے میری بھی ہاں ہے. اچھا پنج تن پاک تے دو چار جملے بول لوگے، ہیں تے پنج خوشبو ایک ہے. میں ذرا دے واسطے روک اس واسطے گیا جڑا پنجاں دی خوشبو تے نہ بولے انہوں وہی کہنا زکام دا علاج کرا. اور میں کوئی سخت جملہ نہیں کہندا. ہین پنج خوشبو ایک کے، ہین پنج خون ایک کے، ہین پنج طہارت ایک کے، ہین پنج صورت ایک کے، ہین پنج سیرت ایک کے، ہین پنج گھر ایک کے، ہین پنج اتے چادر ایک کے، ہین پنج آیت تطہیر ایک کے. ہون جڑا بندہ بول سکے پنجاں دے ناتے وہ گج کے بولے اے لوکو ہین پنج پگ ایک کے، ہین پنج وجود ایک کے، ہین پنج درود ایک کے. اچھا میری سمجھ یہ گل آج تک نہیں آئی. لوگ کہتے نہیں فرقہ واریت نہ پھیلاؤ. پتہ نہیں فرقہ واریت کس لعنت دا نہ ہے. صحابہ دی عظمت بیان کرنا فرقہ واریت نہیں، اہل بیت نو سلام کرنا فرقہ واریت نہیں، نبی دی عزت و عظمت نو بیان کرنا فرقہ واریت نہیں. جڑا صحابہ دے خلاف بولے وہ فرقہ واریت، اہل بیت دے خلاف بولے فرقہ واریت، عظمت مصطفیٰ دے خلاف بولے فرقہ واریت. تو جڑا نبی دی عزت دے پیرا دے وے، جڑا صحابہ دی عزت تے پیرا دے وے، جڑا اہل بیت دی عزت تے پیرا دے وے، او فرقہ واریت نہیں پھیلاندا. او لوکاں نو دستا ہے او لوگوں اکھاں کھولو، غدار بھی پہچانو، وفادار بھی پہچانو. میں بڑا ہولے ہولے اے ہارونی صاحب کہہ رہے سن فرانس والے کتے تے لعنت پا لو. انہاں نو کتا آکھو تو خوش ہوندے. ہاں تو کتے نال خوش ہوندے وہ بالکل ایکو کچھ لوگ نے. میں تواڈے نال مخاطب ہاں. اتھوں دے بارے تے اسی بڑے احتجاج کریے، چلو کرنا چاہیے، ساڈے تے فرض ہے نبی دی عزت تے پہرا دینا. پر پاکستان ہے جڑے یزید دی حمایت کرن. اے جڑی تو لعنت پائی ہے اینج دی لعنت نال کوئی فرق پیندا ہے؟ اینج تے بندہ پھل مار دے لعنت. اے تے شوگر دی ماری ہوئی لعنت ہے. بندہ حسین دے دشمنہ تے لعنت پاوے پتہ تے لگے کوئی دوستی دشمنی دا. میں نے بڑی حیرانگی ہے اس گل دی. منہ تے داڑھی ہوئے، سر تے پگ ہوئے، حمایت یزید دی ہوئے. اے دور بھی ایسا ویکھنا سی اور یزید دے حق تقریرہ برملا پچھن دسنا نہیں کوئی نہیں. میں برملا آکھنا چاہنا 1 کروڑ کتاب بھی اگر کوئی کمینہ یزید دے حق لکھے اسی روڑی تے چھٹ دیں گے. کتاب غلط ہو
ہو سکتی ہے، محمد دی گود وچ پاون والا حسین غلط نہیں ہو سکتا۔ اگر تو انہوں سمجھ آئی ہوئے تو اچھی آواز میں بولو۔ اے دور دسن دا جشن میلاد دی محفل جان والے ہو، بالکل زمانہ علیحدہ ہو رہے ہیں، دو پارٹیاں بن رہی ہیں، کچھ یزید دے خاطر کچھ حسین دے خاطر۔ میں جانا جننے بندے بیٹھے ہو ہاتھ چک کے خدا نو گواہ کر کے جشن میلاد جاکھو، مدینے دے تاجدارا یزیدی اور ہون گے، جیاں گے حسین دے نوکر بن کے، مرا گے حسین دے نوکر بن کے۔ سلامت رہو چشتی صاحب۔ اسی کمزور جی قوم ہاں، پاکستانی مولوی صاحب جذبات جا جان سانو اجازت دیو جی جا کے فرانس اجاڑ دیں، کی کر لو گے فرانس دا؟ کی کر لیں گے؟ بائیکاٹ کرو مصنوعات دا، سفارتی سطح تے حکومت بائیکاٹ کرے۔ لیکن میں تو اگلی گل کرنا چاہنا، سفارتی گستاخاں دے جواب دین دا طریقہ اے وے کہ ایتھے ہر مسلمان اعلان کرے اگے تے داویں گھرت نعت خان لبدا سی یا حافظ لبدا سی، تساں نبی دی توہین کیتی ہے، اسی گھر گھر وچ محمد دی کتاب دے حافظ پیدا کریں گے۔ اے دے ہوتے سبحان اللہ نہ آکھیا جے۔ یہی تو وجہ ہون تسی آکھو کہ مولوی کس پاسے لگ پہ ہے، فرانس والے تے لعنت کرنے ہیں، انہوں نے کہا اچھا نبی دے خاکے بنا دے ہو، وہ مصطفیٰ دا تے سایہ ہی کسے نہیں تکیا۔ ظالمو خاکے خاکیاں دے ہوندے نوریاں دے نہیں ہوندے، تسی انہوں نے آکھو تسی خاکے بنا کے توہین پہ کرتے ہو، اسی چہرے تے سنت سجا کے دس دیں گے تو انہوں بکواس کرن دا والا دے، سانو محمد نال وفا کرن دا والا دے۔ کمال ہے، کیا بات، کیا بات۔ میں نے نہیں پتا تو آڑے جو کسی نے پسند آوے یا نہ آوے، ایک منٹ کسی نے پسند آوے نہ آوے، میں نے اس کا کوئی فرانس دے خاکے آندہ بہترین جواب ہے کہ 5 ٹائم محمد دی سنت وچ مسجدہ فل ہو جان۔ یہ دے ہوتے ہوں تسی سبحان اللہ نہیں بولی۔ مسلمانہ دے محلے مسجد ہوئے تے سویرے 2 صفحہ مسجد نمازیاں دیا ہون تے باقی کوئی نہ ہون۔ پتہ ہے میرے پاک نبی نے کی فرمایا؟ فرمایا میرا دل کردہ ہے میں صبح دے ٹائم مسلح تے کسی اور نو کھڑا کرا تے جا کے اگ لا دیا انہاں گھرانوں جڑے نماز پڑھنے واسطے نہیں آئے۔ یا رسول اللہ پھر آگ کیوں نہیں لاندے؟ ہون دیکھ میرے نبی دی رحیمی، فرمایا چھوٹے چھوٹے بال بھی ستے نے تاں میں محمد بالاں دی وجہ کر کے گھرانوں چھڑ دینا۔ ہون تسی ناراض ہو جاؤ گے میرے نال، میں نو کوئی فرق نہیں پیندا، لیکن میں ایک جملہ آکھن لگا انہوں غور نال سنیا جے، جنہ گھرانوں نبی آگ لانا چاہندہ ہوئے وہ عاشقاں دے گھر نے۔ رات دے 1:30-2 بجے تک تو سمے نا تے صبح دی اذان دے ٹائم تو اٹھے نا تے 10 بجے اٹھ کے آکھیں جلوس کٹ کے غلامی رسول میں موت بھی قبول ہے، فرشتے آکھیں گے مرے ایڈا عاشق سے تے صبح حی علی الصلاۃ دی آواز نہیں سنی، حی علی الفلاح دی آواز نہیں سنی، الصلاۃ خیر من النوم دی آواز نہیں سنی۔ تو اڈے جو جڑا بندہ نبی دا عاشق ہے ذرا ہاتھ چکے میں ادھر گل کرنا چاہنا۔ اور سنو میرا پہلے جملہ سنو، حضور نے فرمائے جوئلت قرۃ عینی فی الصلاۃ، حضور نے فرمایا لوگو نماز میری اکھاں دی ٹھنڈا کے، نماز میری اکھاں دی ٹھنڈا کے، سنیوں میں تواڈے نال مخاطب ہاں، واسطہ جے رسول دی عزت دا 5 ٹائم دی نماز پڑھ کے محمد دی اکھاں ٹھنڈیاں کر لو۔ آقا آقا گستاخ بڑے نے تے تواڈے وفاداراں دی بھی کمی کوئی نہیں۔ جیڑا جیڑا بندہ مظاہرے کر رہے ہیں میں سب دی حمایت کرنا، جس بندے فرانس دے خلاف ریلی کرنی ہے اسی ساریاں دے نال میں کسی دی مخالفت نہیں کر رہا، پر میں توانوں یہ کہہ رہا ریلیاں بھی کٹو، کچھ محمد دی کتاب نال بھی وفا کرو، کچھ نبی دی شریعت نال وفا کرو۔ اور میں تقریب بالکل چونکہ مکان تے ماشاءاللہ روفی صاحب بھی آگئے تو میں تقریب بالکل مکان لگا، امام حسین نے سجدے وچ سر کٹایا، اے جڑے بندے اتنے بیٹھے ہو ہاتھ چکو اسی سارے حسینی ہیں نا، اچھا حسینی تو ایک اور مطلب سمجھ لیا جائے سید نہیں ہاں، حسین پاک دے نوکر ہون دی وجہ کر کے حسینی ہے، وگرنہ تو حسینی اولاد حسین دا حق ہے نا، ایک کئی چوالی سے طرح پھر شاہ بن جاندے نگو۔
اسی حسین پاک دے کمی ہاں میں تیرے کو پوچھنا چاہنا ایتھے اسی ہاتھ چوک کے آنے ہاں اسی حسین دے نوکر ہاں مینوں ایک گل تے دس حسین سجدے وچ سر کٹا کے دسیا ہے جنوں حسین یاد ہوئے گا انہوں سجدہ بھی یاد ہوئے گا جنہوں حسین یاد ہوئے گا انہوں نماز بھی یاد ہوئے گی اور میرا ایک جملہ سن لو اگر کلیجہ ٹھنڈا ہوئے حسین نے سجدے وچ سر کٹایا ہے خدا دی قسم ہے نہ حسین نماز نو بھولے نہ نماز حسین نو بھولی ہے جڑے لوگ تسی نماز پڑھ دے ہو نمازیں پڑھ دے ہو نا اللہم صلی علی محمد والا لہن آل محمد میں زور نال پڑھوانا پڑھنا ہے وہ اللہ دے بندے ہو پڑھو اللہم صلی علی محمد والا تیسری باری پھر پڑھو اللہم صلی علی محمد والا آل محمد کون کون ہیں ساری نبی دی آل قیامت تک آنا دے سارے سید وچ نے میں ان ہولے ہولے گال کرن لگا گال کرن لگا پلے بن لینا جیڑا بندہ نماز وچ حضور دے بچیاں تے درود پڑھ کے باہر سیدہ نو بھونکے نماز آندھی ہونی ہے لکھ دی لعنت ہے گوڑے ٹیک کے درود پڑھنا ہے باہر آ کے بکواس کرنا ہے جے کسی اور شاید حیا نہیں تے نماز دا ہی حیا کر لے سبحان اللہ کہہ چھڑ دے یا پھر روفی صاحب انہوں کو پوچھ لو جڑا بندہ درود پڑھے نا اللہم صلی علی محمد وعلا آل محمد پھر کہہ چھڑے یا اللہ فلانے شان وچوں کٹ لے میری نہیں بن دی فلانے نو کٹ لے کتنے کٹائیں گا نماز دا پھر اتھا یاد کٹی وڈی ہوئے گی جے اتھے چپ کر کے درود پڑھانا ہے تے ظالم جنہ دے کے گوڑے ٹیکی دن پھر نخرے نہیں کری دے اور میں بڑا سخت جملہ آکھنڈیاں اور عقیدت دی وجہ کر کے آکھنڈیاں جنہوں نبی دے خون دا حیا نہیں ہو دا اپنا خون ٹھیک نہیں جدا خون ٹھیک ہوئے انہوں خون محمد دا حیا ہوندہ ہے اے تو آڑے گے سارے دے گے میں ہاتھ جوڑ کے کلیجہ ساڑا زخمی ہے اسی کمزور قوم نہ ہوندے تے ساڑے نبی دے بارے جڑا کتا بلا چاندہ بکواس کر لیندہ اللہ دی قسمیں تو آڑی ساڑیاں کمزوریاں نے انہوں نے پتہ ہے ایڈا سارا ملک ہے باقیاں دا حال تو ساں ویکھ لے اللہ طیب اردگان نو سلامت رکھے یا ملیشیا آلوں سلامت رکھے باقی عربیاں دا تو انہوں پتہ ہی ہے یاللہ یاللہ اور ساری قوم پیچھے پہ جاندی ہے کلے پاکستان ایڈا سارا پاکستان ہے لیکن میں سمجھنا اس پاکستان دے وچ عزت رسول واسطے لوگاں دا اس طرح اٹھنا اس گل دی ضمانت اس ملک والے بکھے ہو سکتے ہیں بغیرت نہیں ہو سکتے اور جڑا بندہ اٹھتا ہے میں اودی عظمت نو سلام کرنا لیکن تو اڑے گے ایک ہاتھ جوڑ کے گزارش کرنا اے ویکھو اللہ دا واسطہ جے اے میں ہاتھ تو اڑے کے جوڑن دیا فرانس والے دی مذمت بھی کرو تے کچھ لوگاں نو پھڑ کے مسیتاں وال بھی لے جاؤ اے جملہ پتہ نہیں میں کہاں تے پھر کوئی ناراض نہ ہو جائے بے نماز ہو کے عاشق رسول دی صف وچ وڑنا دہشت گردی جے عشق انہوں نہیں آندے کہ بندہ آپ سٹیمپ لاوے عشق ہو جنہوں نبی قبول کرے لو آخری گل دا میں نے جواب دیو میری تقریر ختم 1,24,000 صحابہ وچوں کسے ایک صحابی دا نام دسو جڑا نماز نہ پڑھدا ہوئے ایوے کون سارے منہ تھلے کر گئے چلو ایک منٹ ولیاں چو کوئی ایک ولی دسو غوث پاک خواجہ غریب نواز داتا صاحب مہر علی جماعت علی باہو سلطان کوئی ایک ولی جڑا نماز نہ پڑھدا ہوئے اے ہن سارے شرمسار ہوندے پے اے دا مطلب اے کہ انہاں عاشقاں بے نمازی کوئی نہیں سی ہوندا جدوں دے بے نمازی عاشق ہویاں بیڑا غرق ہوندا پیا ہے نبی معراج تو تحفہ لے کے آئے سانو لحاظ نہیں ہوندا نماز دا اون جناب میں سنی ہوں میں جھگڑا کروں گا دیوبندی شیوابی او چھڈو جھگڑے پہلے اس شیطان نال لڑ نفس نال جڑا 5 واری تانوں خدا دی بارگاہ جھکن نہیں دیندا اور میری تقریر دا جملہ اگر محسوس کرو تو سننے آجے عبادت دی عزت واسطے اتنا کافی ہے کہ جیڑی پیشانی دی رب قسم فرماندہ ہے نبی او پیشانی رب دی بارگاہ وچ سجدے وچ جھکاندہ ہے میں اس جملے نو ذرا آہستہ آہستہ آکھنا اور میری تقریر مک گئی
عبادت دی عزت واسطے اتنا کافی ہے کہ جیڑی پیشانی دی رب قسم فرماوے نبی او پیشانی سجدے وچ جھکاوے. ہن اگلا جملہ سنو. نبی دے ادب دی عظمت واسطے اتنا کافی ہے جیڑی مٹی نبی دے قدم چومے رب او دی قسم فرماوے. تے میری آج دی تقریر دا خلاصہ اے وے اینو پلے بن لو. جس بندے نے نبی نو راضی کرنا ہے او خدا دی عبادت تے زور لاوے، تے جس بندے نے خدا نو خوش کرنا ہے او محمد عربی دے ادب تے زور لاوے. پکا عاشق ہووے، نہ عبادت وچ گھٹ لگے نہ نبی دے ادب وچ گھٹ لگے. میں جنہ لوگاں تو محفل سجائیے، میں کسے دا نام اس واسطے بھی نہیں لیا، میں نے ایک تو سارے دے نام نہیں آندے. دوسرا جنہ دی سجائی جے انہاں نو جو پتہ ہے. میں نبی پاک دا کمی کسے دا نام لوے بھی سی تے کی لبنا ہے. خدا دی قسم جے ایک بندہ بھی نہیں محفل سجان والا یا آن والا جڑا پاک نبی دے علم وچ نہ ہوئے. تے جدوں آپا سارے علم وچاں اے میری کوئی گل تانوں ٹھیک نہ لگی ہوئے تے میں معذرت چاہ لینا. میں دے جو ویکھ رہا جوان زیادہ نے، تساں جواناں واسطے بھی ایک گل کر دیاں. اے اگر گل میں جھوٹی کراں مینوں مردے وقت کلمہ ہی نصیب نہ ہوئے. جس اولاد تے ماں باپ راضی نہیں، نہ خدا راضی ہے نہ مصطفیٰ راضی ہے. ہن اے تے کون بولے؟ جڑا ماں پیو نو گھور گھور کے ویکھے تے جلسے نعرے وے غلامی یا رسول میں موت بھی قبول ہے، جھوٹ ہے. نبی دا نوکر ماں باپ دا بے ادب نہیں ہو سکتا. اگر نبی دا عشق ہے تے بزرگاں دا ادب کر. اگر بزرگاں دا ماں باپ دا بے ادب ہے، اللہ دی قسم ہے خدا بھی ناراض مصطفیٰ بھی ناراض. پاویں 1000 محفل کرا لینا نبی راضی ہے نہ خدا راضی. ایک حدیث پاک صرف عرض کر کے میں یاد آ گئی ہے. ایک بندہ نبی پاک دی بارگاہ چاہے تو انہیں آکے آکے یا رسول اللہ میرا ابا میرا مال بغیر پوچھے استعمال کردا ہے. سانو ہی بڑا چاہ ہوندا ہے ابا ہن میں شادی شدہ ہو گیا مینوں علیحدہ کر دے. میں کہ کچھ حیا کر، ابا بڈھا ہویا ہے اینوں کنے ویکھنا ہے، اماں دی خدمت کنے کرنی ہے. انہیں آکے آکے یا رسول اللہ میرا پیو بغیر پوچھے میرا مال لے لیندا ہے. سرکار نے دے ابا جی نو بلوا بھیجیا کیونکہ فیصلہ دوواں نو سن کے کریدا ہے. حضور دی بارگاہ وچ نبی پاک دا غلام آیا تے او بساکھیاں دے اوتے چل کے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا تیرے پتر نے شکایت کیتی ہے کہ تو او دا مال بغیر پوچھیاں استعمال کر لینا ہے. نبی پاک دے کول کھلو کے نا تے او دی اکھاں چوں اتھرو آ گئے. اس واسطے کوئی غم سنن والا ہوے تے سنان دا بھی سواد آندا ہے. وہ رون لگ پیا. انہیں کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چھوٹا جہاں ہوندا سی، میں کما کے آندا سا اینو کھواندا سا، کھاندا اے سی تے خوش میں ہوندا سا. یا رسول اللہ آج میری یہ حالت ہے، اے چپ کر کے کما کے آندا ہے، بیوی تے بچیاں نو دیندا ہے تے میں ویندا رہ جانا، میں نے پوچھدا ہی نہیں. آقا جدوں بھوک لگ دی ہے تے پتر دا مال سمجھ کے میں جا کے چک لینا کہ باروں بھیک نہ منگنی پوے. آقا اس دی بھی شکایت کیتی ہے، بس اے گل کرنی سی. حضور دے اکھاں چوں آنسو جاری ہو گئے اور رحمت للعالمین جج رون لگ پیا. صحابہ پوچھے یا رسول اللہ تسی کیوں بے روندے ہو؟ میرے پاک نبی نے فرمایا صحابہ میں محمد دی اکھاں نال ویکھو اے زمین تے پیو ہے روڑے تے پتھر بھی روندے پے، ایک پیو نال ایڈی زیادتی. پھر میرے پاک نبی نے بڑا تاریخی فیصلہ ارشاد فرمایا، فرمایا انتا ومالو کا لے ابی کا. میں محمد دا فیصلہ ہے باپ اولاد دا بھی مالک ہے، اولاد دے مال دا بھی مالک ہے. میں تو انہوں مشورہ دین لگا خدا دا واسطہ جے ہاتھ جوڑ کے اے نبی پاک دے میلاد دا میسج جے وڈیاں دا دل نہ دکھایا جے. ماں پیو دا ادب، ماں پیو دے رشتہ داراں دا ادب. جیڑے بندے نو نبی دے عشق دی خوشبو مل جائے وہ کسی رشتہ دار دا بے ادب نہیں ہو سکتا تو پھر سرکار دا کس طرح ہو سکتا ہے. میں بہت خوش ہاں، سٹیج ہی ماشاءاللہ فل ہے، نالے سے سمجھدار لوگوں سٹیج پورا بھرے ہے. اللہ تو انہوں وسطہ رکھے. فرانس دے والے نال ہر مسلمان دا دل زخمی ہے.
میرے خیال گناہگار تو گناہگار مسلمان بھی حضور دی عظمت دے حوالے نال گل سندا ہے تے تڑپ جاندا ہے، لیکن ایک گل یاد رکھیا جے، ابو جہل بھونکن والا سی تے صدیق اکبر وفا کرن والا سی۔ بھونکن والا دے مقدر وچ بھونکن ہوندا ہے، تسی وفادار نوکر بنو، اینج دے نوکر بنو جتھے بھی ہوو محمد کریم دے کھاتے دے لگو۔ اللہ مینوں تے تانوں عمل دی توفیق عطا فرماوے، اور اللہ تبارک و تعالی میں نہیں پتہ اس محفل پاک دے اندر کیڑے کیڑے دوستاں نے کتنا محنت کیتی ہے، لیکن میرے نبی نو پتہ ہے جس بندے بھی محنت کیتی ہے اللہ او دی محنت نو قبول فرماوے۔ آل نبی اولاد علی دا تشریف لے آنا، اللہ انہاں دیاں برکتاں عطا فرماوے، تانوں سارے نو عطا فرماوے۔ صرف 2 تو 3 منٹ روفی صاحب تے اللہ انہوں نے صدا جوان ہی رکھے، لے آمین کہ جا کھیجے اللہ دے بندے ہو۔ میں انہوں نے جدوں دے سوان لگا، کافی سارے نات خان، اللہ سارے نات خانوں خوش رکھے، میں کسی دا گلہ نہیں کرن دیا۔ انہوں نے سنی دے کسی ویلے انہوں نے حالات کچھ جو ہوندے، کسی ویلے حالات کچھ، کدے گلہ بیٹھا ہوندے، کدے گلہ کھلا ہوندے۔ اے روفی صاحب دا اتنا کوئی مزیدار گلہ ہے، اے ذکر نبی شروع کرن اینج لگ دے وہ پہلے سال آلائیے تے اے اللہ تعالیٰ دی کرم نوازی ہے، اللہ سلامت رکھے۔ نالے ہے کہ بندہ نبی دی محبت گم ہو کے نوکری کردہ رہے، مالک پھر ہر شاید خیال رکھ دے۔ اللہ انہوں نے بھی ماشاءاللہ جتنا جذبات نال محبت نال نقابت کیتی ہے اللہ انہوں نے بھی جزا دے وے۔ آصف صرف 3-4 شعر نات دے پڑھ دے، او تسی اوکے سوکے ہوکے سن لو، تے اس تو بعد تواڈا سفر آسان۔ پروفیسر عبدالروف روفی صاحب تے تسی